جیہڑے لوکی پودے وڈھدے نیں، اوہناں دا کی علاج اے؟ اوہناں نوں گناہ ہوندا، کیونکہ فیر سانوں سانس نئیں آ سکدی پودیاں توں۔ جی پتر جی، ایہہ پودا کتھوں لے کے آئے او؟ اوہدے سامنے والی گلی چوں لے کے آئے آں۔ سامنے والی گلی چوں لے کے آئے او؟ جی۔ تے کی کرنا ایہنوں؟ ایہنوں پودے نوں گملے وچ لگا کے ایہہ ترقی کرنی اے۔ ترقی کرنی اے؟ واہ جی واہ۔ زیادہ توں زیادہ پودے لگانے۔ زیادہ توں زیادہ پودے۔ اچھا، پودے لاؤ تے کی ہوندا اے؟ پودے لگان نال سانس آئے گی، ہوا چلے گی اور گرمی کم ہو جائے گی۔ کم ہو جائے، ویری گڈ یار۔ اچھا، جیہڑے لوکی پودے وڈھ دیندے نیں، اوہناں دا کی علاج اے؟ اوہناں نوں فیر گناہ ہوئے گا، پودے نئیں کٹنے چاہیدے۔ پودے نئیں کٹنے چاہیدے۔ صحیح اے۔ درخت سانوں کیہڑی کیہڑی چیز دیندے نیں ہور؟ پودے سانوں سانس دین گے، ہاں، ساڈی گرمی گھٹان گے اور سانوں ہوا دین گے۔ واہ، شاباش، زندہ باد۔ اچھا، ہن تک کنے پودے لائے نیں توں؟ ہن تک 20۔ 20 پودے لائے نیں؟ ویری گڈ یار۔ اچھا، اج تہانوں انعام ملے گا پودے لان دی خوشی چ، ٹھیک اے نا؟ پودے لان دی خوشی چ تہانوں ملے گا انعام، ٹھیک اے؟ تے کی کھانا پسند کرو گے؟ کیک، سلانٹی، پاپڑ، کی کھاؤ گے؟ کچھ وی نئیں۔ نئیں، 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 انعام ملنا پتر، تسی ایڈا چنگا کم کردے پئے او۔ میں اور میرے دوست بھی لگا رہے ہیں۔ ویری گڈ یار، کتھے نیں باقی دے دوست؟ وہ ابھی سوئے ہوئے ہیں، کبھی 10 بجے ہم پھر سائیکل پہ جانا جی۔ اچھا، فیر تسی میرے کول آنا اے، ٹھیک اے؟ فیر میں تہانوں پودے دیواں گا، فیر تسی لانے نیں، ٹھیک اے؟ ٹھیک ہے۔ شاباش۔ گھپ ہنیرے وچ روشنائیاں ونڈدا ہویا سورج اے۔ میرے دیس دا اک اک بچہ چڑھدا ہویا سورج اے۔